کہ آواز ہماری ویر حسین تیری پردیسن پین زینب آئیا دے حسین دردہ مندی زینب آئیا کائنات مسلمانوں حسین قرآن بند کی تائیں بننے آئے فرمایا نی زینب کی لین آئی ہیں نی زینب کی منگن آئی ہیں بابا جی پین ہاتھ جوڑے حرج کی تھی ویرا کی دساں حج کچھ لین نہیں حج پین کچھ دین آئیا ویرا تو پریشان ہویا میرے کو برداشت نہیں ہویا ویرا تو رویا میرے کو برداشت نہیں ہویا حسین لجپال فرماتے ہیں زینب کی لے کے آئی ہیں مسلمان بھائیو ایک سجے پاسوں پتر سامنے آیا ہے ایک کھپے پاسیوں پتر سامنے آیا ہے اونا محمد نے ماموں دے سامنے ننے ننے ہاتھ جوڑے ہوئے نے حسین فرماتے ہیں زینب جوڑی کی میں لے کے آئی ہیں آقا حسین میں صدقہ لے کے آئی ہوں آقا حسین میں نانے دی شریعت بڑے آئے اگر مصیبتاں آ جان صدقہ دئیے مصیبتاں ڈل جان دیاں اے اللہ توڑی اتھرو قبول کر لے رون آلے ہو اے بینہ کدی ویران دے رون برداشت نہیں کر دیاں بینہ کدی ویران دے دکھ برداشت نہیں کر دیاں جتھے وس دیاں یانو تھئی رو پیندیاں ہندیاں نے شالا میرے ویر دی خیر ہوئے شالا میرے پیو جائے دی خیر ہوئے کوٹلی فرید آلیا تو بھی بابا جی ننے مسافر سامنے آئے نے اونا محمد ماموں دیا قدمہ وچ ڈگ بینے میرے امام نے فرمایا وے اونا محمد تسی ماموں دی جانو میرے کلیجے دی جانو وے اونا ماموں دے کلیجے لگ جایا وے محمد میرے سینے لگ جاؤ بابا جی حسین نے دماں شہزادیاں نے سینے لا لیا کدی آن دا متھا سم دے نے انتظامیہ یا لیو کدی محمد دے متھے جم دے نے فرما دے نے شہزادیوں نہ جایا رے تسی ماموں دی جانو نہ جایا رے تسی میری پین دے باغ دا سہارا نہ جایا رے اے اللہ دی قسم جملے سن جایا رے 10ویں محرم آ گئی سیدزادے آل نبی اولاد علی دے 7 محرم نو پانی بند ہویا ہے قبلہ چھوٹیاں سیدزادیاں بھی سن مستورات بھی سن سیدزادے بھی سن یکے بعد دیگرے شہادتاں شروع ہویاں آؤ میں تو انہوں درد بری شہادت بیان کرا رب کعبہ دی قسم بابا جملے سماعت فرمایا جے حضرت زینب سلام اللہ علیہ اپنے ویر دے خیمے دے باہر کھلوتیاں تے حسین قرآن پہ پڑھ دینے کی پہ پڑھ دینے قرآن پاک حسین قرآن پاک پہ پڑھ دینے بابا میرے حسین نو پیاس ہی قرآن دی سی حسین لجپال قرآن پہ پڑھ دینے باہر پین کھڑی ہے پین نے ویکھے نالے قرآن پہ پڑھ دینے نالے اتھرو پہ وگان دینے نالے آنکھاں وچ اتھرو جاری نے پین کل برداشت نہیں ہویا آج بھی پینہ نہیں برداشت کر دیاں بابا میں پین دی شان پڑھی ہے میں پرا دی شان چاچے دی شان ہر رشتے دی شان یوٹیوب دے پڑھی پوری دنیا پہ سن دی میں رشتیاں دے آکھے کہ رشتے دی پہچان کرو یار پراواں دے نال لڑائی نہ کرو چاچیاں دے نال لڑائیاں نہ کرو اپنے رشتیاں دی پہچان کرو یہ تے رشتے بڑے انمول ہوندے نے یہ محبت والے رشتے ہوندے نے قبلہ جملے سنی تے میں گل مکان لگا بہن گئی دوڑ کے فرمایا وے آن جی اماں وے محمد جی اماں پتر ادھر آؤ جی اماں زینب حکم ہوئے تھوڑا ماموں پریشان ہے تھوڑا ماموں حسین پہ روندہ ہے تو میرے کو برداشت نہیں ہویا کہ میرے برا روے رب کعبہ دی قسم رونا لیا جملے سن جائیں آج بھی پینہ برداشت نہیں کر دیاں آندیاں نے لکھوالا ہے جڑا لکھوانا ہے میں نہیں مانگ دی پر روئی نہ پریشان ہوئی میرے تے پیو والے دروازے بند نہ کری جو منگنا ہے میں تینوں لکھ کے دے چھڑنیاں دکان وچ بھی نہیں منگاں گی ویڑے وچ بھی نہیں منگاں گی قبلہ صوفی صاحب سارا کچھ دے کے پینا ایک ہی دعا کر دیاں نے ربا میرے پیر دی میرے ویر دی خیر ہوئے ربا میرے ویر دی خیر ہوئے تے بابا جی یہی جملے جناب زینبیاں دی آنگیاں شالا مرنے نویر کسے دے ہوئے سیال کو ڈالیوں شالا مرن نویر کسے دے تے نہان نمانیاں پینا
ہے جس بین دا ہے لوگ ویر نہ کوئی اس کی دنیا دا لینا فرمایا بیان آ جا وے محمد آ جا جی امی جی حکم آوے فرمایا توڑا ماموں پریشان ہو گیا آجے ہے اون محمد میرا ویر حسین پیاروں دار ہے ذکر حسین وچ بین آلیا شہادت امام حسین دی محفل وچ آن آلیا جناب اون محمد نے ہاتھ جوڑے نے عرض کی تھی امی جی حکم فرمایا رے فرمایا وے پترو میری کنڈ پیچھے آ جاؤ قبلہ صوفی صاحب اکھاں دے اتھروں ہی آ جاندے نے اون محمد نو پیچھے لکا لے آ رے پیچھے لکا کے حسین دے خیمے دے سامنے بین گئی ہے جا کے آواز ماری ویر حسین تیری پردیسن پین زینب آئیا دے حسین دردہ مندی زینب آئیا خینات مسلمانوں حسین قرآن بند کی تائیں بننے آئے رہے فرمایا نی زینب کی لین آئی ہیں نی زینب کی منگن آئی ہیں بابا جی بین ہاتھ جوڑے حرج کی تھی یہ ویرا کی دساں حج کچھ لین نہیں حج پین کچھ دین آئیا ویرا تو پریشان ہویا میرے کل برداشت نہیں ہویا ویرا تو رویا میرے کل برداشت نہیں ہویا حسین لجپال فرماتے ہیں زینب کی لے کے آئی ہیں مسلمان بھائیو ایک سجے پاسوں پتر سامنے آیا ہے ایک کھپے پاسوں پتر سامنے آیا ہے اونو محمد نے ماموں دے سامنے ننے ننے ہاتھ جوڑے ہوئے نے حسین فرماتے ہیں زینب جوڑی کی میں لے کے آئی ہیں آقا حسین میں صدقہ لے کے آئی ہوں آقا حسین میں نانے دی شریعت پڑے آئے اگر مصیبتاں آ جان صدقہ دئیے مصیبتاں ڈل جاندیاں اے اللہ تیری اتھروں قبول کر لے رون آلے ہو اے پینا کدی ویران دے رون برداشت نہیں کر دیاں پینا کدی ویران دے دکھ برداشت نہیں کر دیاں جتھے وس دیاں یانو تھی رو پیندیاں ہندیاں نے شاءاللہ میرے ویر دی خیر ہوئے شاءاللہ میرے پیو جائے دی خیر ہوئے کوٹلی فرید آلیا تو بھی بابا جی ننے مسافر سامنے آئے نے آنو محمد ماموں دیا قدمہ وچ ڈگ پے نے میرے امام نے فرمایا وے آنو محمد تسی ماموں دی جانو میرے کلیجے دی جانو وے آن ماموں دے کلیجے لگ جایا وے محمد میرے سینے لگ جاؤ بابا جی حسین نے دماء شہزادیاں نو سینے لا لیا کدی آن دا متھا سم دے نے انتظامیہ یا لیو کدی محمد دے متھے جم دے نے فرما دے نے شہزادیوں نہ جایا رے تسی ماموں دی جانو نہ جایا رے تسی میری بین دے باغ دا سہارا نہ جایا رے ہے اللہ دی قسم جملے سن جایا رے کھائے نہ ڈالیو جملے بڑے بڑے سلطانی دیں لگا رے آنو محمد نے ماموں دے سامنے ننے ننے ہاتھ جوڑے نے عرض کی تھی ماموں اج نہ روکے آجے ماموں ساڑی ماں دی عزت نہیں رہنی ماموں ساڑی ماں زینب دا مان نہیں رہنا ماموں توڑا علی اکبر گیا رے ماموں توڑے پتر گئے نے میرے حسین دماء شہزادیاں نو اجازتاں دے چھڑیاں نے اے مسلمان بھائیوں جملے سماد کرے آرے اے ماں نے دماء نو سجایا رے اے رون آلیو چھوٹیاں چھوٹیاں تلوارا ایک تلوار جناب محمد نو دیتی جے ایک تلوار جناب آن دے ہاتھ وچ دیتی ہے دماء شہزادیاں نو گھوڑے تے سوار فرمایا رے صوفی صاحب اللہ دی قسم دل روندے نے جدوں دو بھی شہزادے گھوڑیاں تے سوار ہو گئے نے کوٹلی فرید آلیا جملے ضائع نہ کرے آرے ماں نے آکھیا لو پترو اللہ دے حوالے جایا رے بابا جی دماء شہزادیاں نے گھوڑے دوڑائے نے ہجے تھوڑی دیر گھوڑے دوڑ گئے نے پچھوں ماں نے آواز ماری ہے فرمایا وے ہن مڑ کے آ جا وے محمد پترا مڑ کے آ جا رون آلیا ماما ماما یوندیاں نے ہے ماں مر جائے ویڑے اجڑ جاندے نے ہے ماں مر جائے اللہ دی قسم بہار مک جاندی ہے اج ماں پتر بھی ڈور دی گئے اج ماں تیران دیاں بارشاں بچ ننے پتر بھی ڈور دی گئے فرمایا وے ہن مڑ کے آ جائیں وے محمد مڑ کے آ جا
جی امی جی حکم فرمایا رے فرمایا وے شہزادیوں جاندی باری ماں دی نصیحت سن لیا رے مسلمان بھائیو اتھرو وگا کے اٹھ جایا رے آنو محمد نے ماں دے سامنے ہاتھ جوڑے نے عرض کیتی اماں حکم فرمایا رے فرمایا وے آنو محمد جدوں تساں یزیدیاں دے سامنے جانا ہے تنو شمر پوچھے گا کون آئے ہو آئے ہائے اے کون آئے ہو تھڑی ماں دا نا کیے تھڑے باپ دا نا کیے اے کوٹلی فرید آلیا جملے اندروں سن جایا رے بابا جی اونو محمد نے ماں دے سامنے ہاتھ جوڑے نے اما حکم فرمایا رے فرمایا تسی زینب دی اولاد ہو اے اونو محمد جے کوئی شمر پوچھے تسی کون آئے ہو کدی نسل چو آئے ہو کدے کچھ لگ دے ہو اے اونو محمد اے نیا کھیارے اسی زینب دے پتر آئے ہیں اسی حسین دے پانجے آئے ہیں ہمی جی پھر کی آکھنا ہے اے جملے منو رولا دیں دے رب کعبہ دی قسم رون آلے ہو جناب زینب نے دعا پتران دے متھے جملے فرمایا وے آنا محمد جی امی جی حکم ہوئے فرمایا جے کوئی پوچھے کون آئے ہو وے پترو اے آکھے آرے اسی حسین دے نوکر آئے ہیں اسی حسین دے غلام آئے ہیں اسی کربلا دے شاہ سوار دے خادم آئے ہیں جی امی جی حکم ہو گیا رے امی جی حکم دی تمیل فرماوانگے فرمایا وے شہزادیوں کوئی تیر تھوڑی کنڈ تے نہیں آنا چاہیے دا کوئی تلوار دوار تھوڑے پیچھے نہیں آنا چاہیے دا وے آنا محمد سامنے سینہ کر لیا رے جے کوئی تیر آوے سامنے سینے دکھایا رے جے کوئی نیزہ آوے سینے دکھایا رے اے پترو تسی سخیاں دی اولاد ہو تسی شیران دے پتر ہو شیر ہوندے ہو آنا محمد دے گھوڑے دوڑ بینے بابا جی دعا شہزادیاں دے گھوڑے شمر دے سامنے گئے نے عمر ابن سعد پوچھ داوے اوے ننیوں کتھوں آئے ہو چھوٹیاں چھوٹیاں عمرانے کدے کچھ لگ دے ہو آن بولن لگا محمد نے ہاتھ رکھے آوے فرمایا نا ویرا نہ بولی آج محمد بولے گا آج چھوٹا محمد بولے گا آج کربلا دا محمد بولے گا جناب محمد نے فرمایا اوے یزیدیو اسی حسین دے غلام آئے ہیں اسی حسین دے حبدار آئے ہیں اسی حسین دے منتادار آئے ہیں بابا جی جملے سماعت کر جایا رے میں مقتل حسین پڑھیا ہے کدی آن محمد دے سامنے آندا رے کدی محمد آن دے سامنے آندا ہے کدی وڈا چھوٹے دے سامنے جا رہے آرے کدی چھوٹا وڈے دے سامنے جا رہے آئے کدی وڈا چھوٹے نو آندا پیچھائیں ہو جا وڈیاں دے حق زیادہ ہوندے نے بابا جی کدی چھوٹا وڈے دے سامنے آندا ہے پھر رو رو کے آندے نے ویر ویران دے ہوئے دردی ہوندے حیران لیا ویر ویران دے کدی وڈا چھوٹے دے سامنے آ جاندا رے کدی چھوٹا وڈے دے سامنے آ جاندا ہے آندا چھوٹیا پیچھائیں ہو جا پہلا تلویر میرے تے آوے گی پہلا نیزہ میرے سینے تے آوے گا بابا جی چھوٹا گھوڑا دوڑا کے وڈے دے سامنے آ جاندا ہے آندا ویرا وڈے پیوماں بجائے ہوندے نے وڈے پیوماں دی جگہ ہوندے نے ویر ویران دے اللہ تیرے اتھرو قبول کرے رون والے اے ویر ویران دے دردی ہوندے تھے ویر ویران دیاں باواں اے کربلا سنن والے ویر ویران دے دردی ہوندے تھے ویر ویران دیاں باواں اے باپ سیران دے اے تاج محمد تھے ماواں ٹھنڈیاں چھاواں بابا جی دو بھی شہزادے لڑی جا رہے ہیں بابا جی ماں خیمے دے سامنے کھلو گے ماں خیمے دے سامنے کھلو گے ویکھ رہی ہیں آندی ہے وے پترو شاباش وے شہزادیو شاباش اج ماں دا حق ادا کیتا رے اج ماں دا احسان ادا کیتا رے جڑا تیر آ رے آج ہے زینب دے پتران دے سینے تے آ رہے آئے بابا جی دو بھی شہزادے زخمی ہو گئے علی کا گر بھی کیا گر ہے
علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا بچہ بچہ میں گل مکان لگا 2 منٹ رہ گئے علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا بچہ بچہ ارے جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے علی کا گھر بھی کیا گھر ہے علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا بچہ بچہ ارے جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے 3 دن دے دریائے سید ہویاں سب دیاں خوش کہ زبانہ 3 دن دے دریائے سید میں بڑے بڑے نوجوان روزیاں وچ ویکھے نے جدوں عصر دا ویلا ہوندا منجیاں تے ڈگ پیندے نے عصر دا ویلا ہوندا مسیتاں وچ سو جاندے نے آندے نے گرمی بڑی ہے پیاس بڑی بھی لگدی ہے میں کہیا واہ حسین 3 دن دے دریائے سید ہویاں سب دیاں خوش زبانہ اے پھر بھی ود ود جانا دتیاں میرے غازی شیر جوانہ جناب حسین گل مک گئی جناب حسین دوڑے نے اپنی بانجیاں نو سینے لا لیا فرمایا وے اون محمد اکھاں بند نہ کریا رے وے شہزادیو ماں بھی اڈیگ دیجے اے ماں زینب بھی اڈیگ دیجے حج بھی ماں اللہ دی قسم ہے آندی ہے ربا میرا پتر نہ مردا مینوں مار لیندا ربا پتر دی جگہ تے ماں دی میت اٹھ جاندی پتر جی جگہ تے ماں دا جنازہ اٹھ جاندا رب کعبہ دی قسم ہے ماما ماما ہوندیاں نے اے ماما کلیجے دا سمان ہوندیاں نے اے ماما دعاواں کرن مصیبتاں ڈل جاندیاں نے جناب زینب بیاں روندیاں نے آندیاں نے وے پترو شالا جوندے رہو ماں راضی جے ریانو محمد ماں دے دودھ دا حق ادا کر چھڑے آر تو بھی شہزادے ماں بابا جی ماموں دی گود وچ آئے نے جناب آن دیاں اکھاں باندے ہو گئیاں نے جناب محمد دی روح بھی نکل دی ہے حرج کی دی ماموں راضی ہیں کہ کوئی نہیں ماموں ساڑی ماں دے راضی ہیں کہ کوئی نہیں بابا جی حسین پاک نے دماں شہزادیاں نو سینے لایا ہے رو گیاں دے نے دکھیے دی گل دکھیا جانے آئے ہائے اے دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی بابا جی سونا پہ سن دے ہو دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبراں ہے باپ جناں دے ہوئے موت نے مارے پھیران دینی تک تک قبراں انا للہ و انا الیہ راجعون ہے دو بھی ننے شہزادیاں نے جامع شہادت نوش فرمایا ہے کہ اے ہو شیر پڑھ کے سلطانی تقریر مکان لگائے میں بابا جی ملتان جا گئے رحیم یار خان جا گئے فیصلہ آباد جا گئے آزاد کشمیر جا گئے اسلام آباد بھی میں بابا جی کلونی وچ جا گئے میں سلطانی تو بھی ہاتھ بلند کر گئے ایک کوئی ساریاں نو درس تے سبق دے گیا ہاں اے سبق کیڑا دیتا ہے اے سبق دے گیا ہاں عظمت آل نبی آخری شعر مک گئی گل مل کے پڑھنا پڑھ لو جنہیں نہیں پڑھنا دی مرضی عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت اے ہاتھ ہمیں نہیں بلند ہوندا آخری شعر سلطانی گل مکا چھڑی ہے عظمت آل نبی بھول نہ جانا عظمت او کوٹلی فرید آلیا عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی کھڑے ہو جاؤ کھڑے ہو جاؤ کھڑے ہو جاؤ عظمت آل نبی بھول نہ جانا لوگو
فرید لیا اے محفلی عظمت آل نبی بول نہ جانا لوگوں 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 عظمت آل نبی بول نہ جا بابا کوئی فرید عظمت آل نبی بول نہ جانا لوگوں بڑی مہربانی نال مل کے پڑھ لو بابا جی اے تھوڑی حاضری لگ جاویں دیکھنا گئے کی باتاں دیکھنا گئے کی باتاں میں نیا نا لوگوں دیکھنا گئے کی باتوں میں نیا نا لوگوں آخری شیر سلطانی دی حاضری مکمل ہو گئی دعا کری زہرا دے نوکر واسطے بڑی محبت میں کہ سلطانی آخری شیر پہ پڑھ دائیں فرشتہ اجل سنی کا تعریف پوچھے فرشتہ اجل سنی کا تعریف پوچھے کوٹلی فرید آلے ہوئی یکھنا جے اے یکھنا جے یہ گدائے در زہرا یہ گدائے در زہرا یہ گدائے در زہرا ہے بتانا لوگوں یہ گدائے در زہرا یہ گدائیں در زہرا ہے بتانا لوگوں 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 یہ گدائیں در زہرا ہے بتانا گدائے در زہرا ہے بتانا لوگوں آخری واری آنکھوں تے چھڑیے یہ گدائے در زہرا ہے بتانا لوگوں یہ گدائے در زہرا ہے بتانا گدائے در زہرا ہے بتانا لوگوں یہ گدائے در زہرا ہے بتانا لوگوں عظمت آل نبی بول نہ جانا میرا پڑھنا تھوڑا سننا قبول فرمائے درود و سلام دے کسی روز تو بعد انشاءاللہ مصطفیٰ جان رحمت پہلا ہو سلام شمع بز میں ہدایت پہلا ہو سلام جن کا نانا نبی اور ماں فاطمہ اور ماں فاطمہ جن کا نانا نبی اور ماں فاطمہ اس حسین ابن ہے در پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام جن کو بیٹھے بیٹھائے ستایا گیا جن کو دھوکے سے کوفہ بلایا گیا جن کی گردن
پہ خنجر چلا گیا اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام یا الہی تجھے واسطہ ہے علیہ رسول یہ سلام آج جانا ہو